میں پھر بڑے پیار نہ کیا گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناقصاں پیر کامل محمد مصطفیٰ۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ سارے جگ تو حلیمہ غریب نی سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ سارے جگ تو حلیمہ غریب نی سی، سارے جگ تو حلیمہ غریب نی سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ انہوں جگ تے کوئی نہ جاندا سی، سارے جگ تو وکھری تو پیر ہو گئی۔ مولا کرم کیتا او دے پاگ جاگے، مولا کرم کیتا او دے پاگ جاگے، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ حلیمہ جیسی دائی کو جگ چاہ سکتی ہے؟ انہیں رب دے محبوب نو کھلایا ہے، اور میں تے کہا کرنا مقدر اپنا اپنا ہے۔ ذرا توجہ فرماؤ، جے اہل حدیث نے نسبت مدینے نال جوڑی، رب نے چابیاں دیتیاں، حلیمہ نے محبوب نال نسبت جوڑی، رب نے ساری کائنات دی سرداریاں عطا کر دتی۔ یہ مقدر اپنا اپنا ہوندا ہے۔ اور ذرا گل سنو، میں تے ایک گل کراں، میں کہا بھی محلے دے اندر بندہ برے بندے نو اپنی گلی نہیں لنگن دیندا، جے اہل حدیث برے ہون رب اپنے گھر دیاں چابیاں کیوں دیندا؟ رب اپنے گھر دیاں چابیاں کیوں دیندا؟ اس واسطے ساری نسبت کدے نال ہے؟ جہدے نال کلاں دے اندر ککھاں چ رہن والی جیڑیاں دائیاں مان کرن اور کہن کہ تیرا ساڈا جوڑ ہی کوئی نہیں، وہ حلیمہ سعدیہ جے سرکار نال نسبت کر لے، رب کہندا دائیاں تے ہور بھی آن گیاں، میں صدقے جاواں، نہ کوئی مشرف دی دائی نو جانے گا، نہ کوئی زرداری دی دائی نو جانے گا، جیڑا بھی جانے گا محمد دی دائی نو جانے گا، جیڑا بھی جانے گا محبوب دی۔ تے حلیمہ فرماندیاں نہیں، جدوں میں کیا فرمایا نی مینوں وی نال لے جا جو تو آواز آئی نی حلیمہ تیرا ساڈا جوڑ کوئی نہیں، دائیاں نے کیا نہیں تیرا ساڈا جوڑ کوئی نہیں۔ تے حلیمہ نو تو آواز آئی، حلیمہ گھبراویں نہ، سارے جگ تو حلیمہ غریب نہیں سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ انہوں جگ تے کوئی نہ جاندا سی، ساری جگ تو وکھری تو کیر ہو گئی۔ مولا کرم کیتا او دے باغ جاگے، مولا کرم کیتا او دے باغ جاگے، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ عزیزان من سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق، حاجت روا مشکل کشا راز کے داتا غوث اعظم دستگیر غریب نواز لاجپال اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سرور قلب و سینہ، ساقی کوثر شافی محشر، ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت، نبی مکرم جناب محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد ریت ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتے نالو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ عزیزان من، بڑی خوشی دی بات ہے، میرے بھائی عامر صاحب نے، حمزہ صاحب، حافظ صاحب نے، دیگر دوست احباب نے بزرگاں دی محبت دے نال، دوستاں دے تعاون دے نال، اس گاؤں دے لوگاں دی کاوش دے نال محفل پاک جو انعقاد کیتی ہے، انعقاد پذیر ہے۔ میں انشاءاللہ دعا گو ہے اللہ اج دی محفل پاک سب دی نجات دا ذریعہ بنائے۔
عزیزان من میں عرض کرنا چاہ رہا میرے رب کریم نے فرمایا وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماذاب دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منیر دے چہرے والیا بدر منیر دے مقام والیا خام میم دے کنڈل والیا تاہا دی شان والیا مزمل دی کملی والیا مدثر دی چادر اور کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ حرما دے دینے پاک والیا وما ینتقو عن الہوا دیاں پاک گلیاں والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونیا محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم کیے آؤ ذرا عزیزان من میں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدینے دے تاجدار سیدہ شعاب علیہ جنہ دینا نہ جاننا پیار کرنے والے ہو قرآن کی کہندہ پیا فرمایا وقر رب رحمہما کما ربیانی صغیرا اے کملی والیا سونیا محبوبہ وبالوالدین احسان اپنے ماں پیاں دے نال فرمایا حسن سلوک کرنا میں اپنے ماں پیاں دے نال احسان کرنا ہے آؤ عزیزان من آج دے اندر کئی بدبخت اولاد ایسی ہے جڑی دوستہ اس بات دا تذکرہ کر دی نظر آ رہی ہے جی ابو جان تسی دنیا دے اندر پال کے احسان نہیں کیتا ماں تو جم کے احسان نہیں کیتا نام مسلمانوں استغفر اللہ العیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ ایسی تو کوئی بات نہیں کرنی خدا ناراض ہو جائے گا وہ میرا نبی ناراض ہو جائے گا اس واسطے مسلمانوں ذرا گل بڑی محبت نہ سننے والی ہے آؤ ذرا سرکار مدینہ نہ پیار کرنے والے آؤ کس ماں دی توہین کرنا میں کس باپ دی توہین کرنا میں میاں صاحب فرماندے نے صدا نہ باغی او گل گلے بولے صدا نہ باغے بہاراں صدا نہ ماپے حسن جوانی او صدا نہ صحبت یاراں ہاں جی صدا کسی نے رہنا ذرا توجہ فرماؤ میں انشاءاللہ چند منٹاں دے اندر بات کو انشاءاللہ تیرے دل چ سمجھانا ہے مگر میں پہلے دسنا اج دی اولاد نو کہ تو تے جے جمیا بھی نہیں سا جدوں ماپیاں دے دل چ تیرا پیار وسدا سی کجے جمیا بھی نہیں سا کہ تیرے دل چ ماپیاں دا پیار نہیں اور ماپیاں دے دل چ تیرا پیار موجود ہے قرآن کہندا وقالو رب ہب لی من الصالحین اے تے قرآن میں صدقے جاواں جنی پیار نہ سبحان اللہ کہو گے نا بھابیو پیسے تے تسی سٹنے نہیں تے خالی سبحان اللہ ہی کہہ چھڑیا ہے یہ تو کہو گے نا انشاءاللہ تے ساؤنڈ میرے مطلب دا ہے بڑا لاہوری ساؤنڈ ہے انشاءاللہ تقریر بھی پیار والی ہوئے گی لاہور دا مولوی ساؤنڈ بھی میرے لاہور کا ہی لب گیا ہے دعا کرو اللہ قبول فرما لیا تے آؤ ذرا عزیزان من میں عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے مسلمانوں آؤ ذرا عرض کرنا چاہ رہا مسلمانوں خالق کائنات دا قرآن کہندا ہے اجے بچہ پیدا نہیں ہویا ماں پریشان ہے گھر دے اندر فرمایا سر دا تاج آندا ہے کھا کے کہنا نہیں کرما والی ہے ذرا بولتے صحیح پریشان کیوں نہیں فرمایا میرے سر دے تاج او میرے پیارے گھر دے اکمال کا میں پریشان کیوں نہ ہوں فرمایا میرے گھر دے اندر کنگن موجود نے مانو دوستا کنگن بھی چنگے نہیں لگ دے مانو گھر دے اندر دوستا مونجی بھی چنگی نہیں لگ دی گھر دے اندر دوستا بول بھی چنگا نہیں لگ دا مانو کپا دا ٹیر بھی چنگا نہیں لگ دا مانو گھر دے اندر دوستا بازوان دے اندر کنگن پہنے ہوئے نے کتے ماں نے کینٹیاں کتے گانیاں کتے مسلمانوں والیاں دے نال ماں دا پیار نہیں مدر دوستا گھر دے اندر سونا موجود ہے گھر دے اندر کوٹھی موجود ہے گھر دے اندر خاتمہ موجود ہے سنو ذرا عزیزان
نے من اے ماں دے دل اندر پیار کتنا میں ہجے ننا جلال پیدا نہیں ہویا ہجے بچہ پیدا نہیں ہویا وے ماں فرمایا پریشان ہے سر دا تاج پوچھدا ہے بڑے پیار دے نال میری کرما والی ہے پریشان کیوں ہے دن با دن فرمایا تیریاں اداسیاں بڑھدیاں جا رہیاں نے ماں کہندی ہے اے سر دے تاج نو اپنی دوستا جناب اعلی گردی خادمہ کہندی پئی آؤ ادھر مسلمانوں اے نیک بختاں والی بیوی کہندی پئی آؤ میں کرما والے آؤ ایک گھر دے اندر کوٹھیاں کاراں موجود نے اس گھر دے اندر سونا بھی موجود ہے اس گھر دے اندر فرمایا کھان پین دیاں چیزاں موجود نے مگر میرا دل نہیں لگدا اس گھر چ مینوں ماں کہن والا کوئی نہیں اس گھر دے اندر مینوں ماں کہن والا کوئی نہیں میرا ذرا توجہ فرماؤ عزیزاں نے من ماپیاں نو اولاد بنا چیزاں چنگیاں نہیں لگدیاں ہجے بچہ پیدا نہیں ہویا ہجے ننا جلال پیدا نہیں ہویا ماں کہندی ربا اس پتر نالوں مینوں سونا چنگا نہیں لگدا اولاداں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے انہاں ماپیاں نو دکھ نہ دئی انہاں دا گلا نہ کریا کر انہاں دا شکوا نہ کریا کر ہجے بچہ پیدا نہیں ہویا ماں تیرے دکھ اپنے دل چ پہلے لگا کے بیٹھ گئی انہاں ماواں نو پوچھ جنہاں نو جگ تے ماں کہن والا ہی کوئی نہیں جنوں جگ تے امی کہہ کے بلان والا ہی کوئی نہیں جنوں ابو کہہ کے بلان والا کوئی نہیں ادھر فرمایا ماں نو فکراں لگ گئیاں نے عزیزاں نے من اولاداں دے دکھ پوچھنے نے ادھر ذرا دیکھتے سہی میرے جد الانبیاء ابراہیم علیہ السلام ادھر باپ دی جدائی دا صدمہ ادھر شہر دی جدائی دا صدمہ ہے ادھر چیخا دے گئے میرے نبی ابراہیم دکھاں دے اندر لوکو ماپے اولاداں دی خاطر بڑے دکھ برداشت کر دینے اولاداں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے اس واسطے عزیزاں نے من ادھر میرے جد الانبیاء ابراہیم علیہ السلام بڑے پیارے انداز دکھی انداز دے اندر عزیزاں نے من میں اپنی ماواں اگے اپیل کراں گا میں اپنے دوستاں اگے اپیل کراں گا جس دے گھر دے اندر اولاد نہ ہوے اس دکھی بندے دا دل نہ دکھایا کر میں اپنی بہناں اگے اپیل کراں گا اپنی بھابی دا دل نہ دکھایا کر اپنی ماواں اگے اپیل کراں گا اپنی نوواں دا دل نہ دکھایا کر اولاد تے میرے داتا دی دین اولاد تے میرے مولا دی دین اولاد تے میرے داتا دی دین اج کئی عورتاں مینے دیندیاں نے اور اج کئی ایسے بدبخت لوگ نے جڑے اپنی بیویاں نو طلاق دیندے نے ایک ماں دی دھی نو دکھی کر دینے ایک بائی دے گھر نو دکھی کر دینے ایک باپ دی دوستا جد نو دکھی کر دینے اس وجہ تو جی دے گھر چ اولاد نہیں ہونی جی ڈاکٹر رپورٹاں دے دیتیاں وہ مسلمانوں ڈرو قیامت قائم ہون تو آسمان پھٹ جائے گا زمین پھٹ جائے گی پہاڑ ریزہ ریزہ ہو جان گے کاردار میدان لگا ہوئے گا سورج سوا نیزے تے اکبر ساریا ہوئے گا وہ زمین تانبے دی طرح تبدیل ہوئے گی اپنے مولا نو کی جواب دیواں گا مسلمانوں اس میری بہن دا کوئی گناہ نہیں جدی وجہ تو میں لعنت بھیجنا ڈاکٹراں دیاں رپورٹاں تے جدی وجہ تو میری بہن نو طلاق دینا میں ایک ماں دی گود نو دوستا دکھی کرنا ہے ایک بہن دے بھائی نو دکھی کرنا ہے ایک ماں نو دکھی کرنا ہے مسلمانوں آندے نے جدی ایک دی دکھی ہوئے وہ دی جد دکھی ہو جاندی ہے مسلمانوں تیاں دے دکھ میرے پاک محمد نو بھی دکھی کر دیتا سی تیاں دے دکھاں نے میرے پاک محمد دی آنکھاں چوں بھی آنسو لے کے آ گئے سی ادھر سرکار مدینہ نہ پیار کرن والے ہو مسلمانوں کسی دی بیٹی نو اولاد دی وجہ تو طلاق نہیں دینی اج میرے معاشرے چ گندے لوگاں چ برائیاں پھیل گئی ہیں کہ مسلمان دا شیوا نہیں مسلمانوں اولاد تیری قسمت دے اندر ہے اور رزق عورت دی قسمت دے اندر لکھ دیتا گیا ہے نظرہ گل سنن والی میرے نبی ابراہیم علیہ السلام کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکو ہی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ادھر نبی ابراہیم علیہ السلام دل نو دکھ لگ گیا ہے کہن لگے ڈر روندیا روندیا میرا دکھیاں دا رونا رب نو بڑا چنگا
برا لگدا ہے انہاں دکھیاں دا دل نہ دکھایا کر انہاں دکھیاں دے دوستاؤ حال تے رحم کریا کر دکھی بندے دا دل نہیں دکھانا چاہیدا دکھی تے ظلم نہیں کرنا چاہیدا میرے نبی ابراہیم علیہ السلام دکھی بندے نے روندیا روندیا کہن لگے ربا میرا دل کردا ہے مینوں بھی جگ تے ابو کہن والا ہوئے میں اپنے سجنا کے اپیل کراں گا ہاتھ جوڑ کے اپیل کراں گا مسلمانوں ڈرو کہ آمد قائم مانتا ہوں میرے نبی ابراہیم علیہ السلام دے گھر دے اندر سالہ سال گزر گئے سارا دے گھر دے اندر اولاد نہیں ہاجرہ دے گھر دے اندر اولاد نہیں نبی ابراہیم علیہ السلام نے ایک دن بھی گلہ نہیں کیتا ایک دن بھی شکوہ نہیں کیتا ایک دن بھی ناراضگی نہیں پائی اج دوستا جڑی عورت دے گھر چ اولاد نہ ہوئے انہوں تو جتی دی نوک سمجھنا ہے انہوں گھر دی نکرانی سمجھنا ہے مدے کو گھر دے کام کرانا ہے تجھی بیگم نو پلنگ بٹھانا ہے کل قیامت دا دن ہوئے گا تینو الٹا لٹکایا جائے گا تینو میخاں ماریاں جان گیا تیری زبان کٹی جائے گی اس زبان دے نال اس عورت دی عزت نو تباہ کرنا ساؤ اس بیوی دی عزت نو اجیاں کرنا ساؤ عزیزاں نے من اولاد ہونا یا نہ ہونا یہ تے میرے مولا دی مرضی ہے اولاد دینا یا نہ دینا یہ تے میرے داتا دی مرضی ہے حضرات سنو اج قربانیاں بھی ضائع جان گیا اے بکرے بھی ضائع جان گے اے تیرے چھترے بھی ضائع جان گے اگر میرے خلیل جیسی سیرت نہ ہوئی نبی ابراہیم علیہ السلام نے ایک دن بھی سارا نال گلہ نہیں کیتا ایک دن بھی شکوا نہیں اج دیاں سساں اپنیاں نوواں نو تانے دیندیاں نے اج دیاں نناناں اپنیاں بھابیاں نو تانے دیندیاں نے مگر میں اپنیاں بہناں اگے اپیل کراں گا نہیں میری یہ بہنیں جے اپنی بھابی نو اے مینا دویں تیرے گھر چ اولاد نہیں کل تیرے تے بھی یہ وقت آن والا ہے کل تیرے تے بھی یہ وقت آن والا ہے اج کسے دی دھی نو دکھی کریں گی کل تیرے تے بھی وقت آ جائے گا میرے نبی ابراہیم علیہ السلام کی کہنے نے ربا میرا بھی جی کردا ہے مینوں جگ تے باپ کہن والا ہوئے تے نال کی کہندے پینے دیاں دیاں دے اندر خالی ہاتھیاں میں چولی بھر دیواں تینوں مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں کہو لا الہ الا اللہ عزیزاں نے من عرض کرنا چاہ رہے ہیں میرے نبی دکھی انداز دے اندر ویرا کدی دکھی انداز دے اندر ایک قرآن دے وظیفیاں نو یاد کر لاؤ ڈاکٹراں کولو الٹرا ساؤنڈ بھی کرانا ہے ایکس رے بھی کرانا ہے رپورٹاں بھی کرانا ہے حکیماں دے کولوں دوائیاں بھی کھانا ہے جے کدی قرآن والا نسخہ استعمال کر لے تے قرآن کی کہندا ہے میرے نبی ابراہیم علیہ السلام دکھی انداز دے اندر ویرا اولاد نہیں تے کہندے کی پینے کالا رب حبلی من الصالحین اللہ مینوں نیک تے صالح پتر دے جے اولاد منگیے تے رب کولوں نیک منگنی چاہیے ہے اولاد منگیے تے فرما بردار منگیے نبی ابراہیم علیہ السلام بڑے دکھی انداز چ کی کہندے نے ذرا گل سنو محبت دے نال او رب کری بندیاں دے ساڈی رب سندا نہیں نیکاں دی رب موڑدا نہیں او تے آندا آجا منگ لے جو کجی چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ایویں لبدا ہے جنگل بیا پانی اندر میں تے وسدا ہے تیری جان اندر ایویں لبدا ہے جنگل بیا پانی اندر میں تے وسدا ہے تیری جان اندر میرے ملنے نو لگدا کرایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں جتھے مرضی بیٹھ پکاری جا تو رب نو آواز ماری جا ڈاکٹراں کو ٹائم لینے پیندے نے دکھی بندہ اتھے پہنچدا جتھے ڈاکٹر حکیم وسدے ہون مگر رب کہندا میرے دربار چاویں تے میں کسے چیز دی کمی رہن دینی مل کے پڑھو نا خالی ہاتھیاں میں جولی بھر دیواں خالی ہاتھیاں میں جولی بھر دیواں تینوں مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پر کرایا اکو ایک لا الہ شرط اکو ہی ہے
اس واسطے عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں، آؤ حضرہ میری امام عالی مقام دینا نہ جاننا پیار کرنے والے ہو، قرآن کی کہندہ پہ آئے، فرمایا وَقَالَ رَبِّ هَبْ لِي مِنَ الصَّالِحِينَ فرمایا اللہ مینوں نیک تے صالح پتر دے دے، تے قرآن کی کہندا ہے میرے رب کریم نے فرمایا میرے نبی تو دکھی انداز چ منگیا ہے، منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ ذرا نقطہ نوٹ کریا جے، فرمایا منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ کیوں جی منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ بھئی باہر جنہاں نوں جگہ ملے باہر ہی وہ اندر جگہ نہیں ہے، توجہ فرماؤ۔ فرمایا منگیا تو اپنی مرضی نہ لے اور دینا میں اپنی مرضی دا ہے۔ مولا کی فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔ فرمایا میرے خلیل میں پتر بھی ایسا دماں گا اگر جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ فرمایا ایسا بیٹا دماں گا اگر گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ ذرا توجہ فرماؤ، قابل غور بھی توجہ فرماؤ۔ عزیزان من میں اور درج کرنا چاہ رہے ہیں میرے مدینے دے تاجدار سیدہ حلیمہ دے راجدار نہ پیار کرنے والے ہو، پتہ چلے آؤ اللہ کریم نے نبی ابراہیم علیہ السلام نو عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، اولاد منگی دوستا اولاداں دے دکھ کتنے گہرے ہوندے نے۔ میرے سید عبدالغنی شاہ صاحب خاموکی والے یزدانی شہید دی مسجد دے بانے، بھئی ایک دفعہ ڈسٹربنگ کر لو جنی کو کرنی ہے، ایک دفعہ کر لو رج کے۔ اللہ اللہ قربان جاواں مسلمانوں، آؤ حضرات اطہار نو منوا لیو، سرکار مدینہ نو منوا لیو۔ بھئی خدا را چند منٹ مینوں دے رو، ذرا توجہ فرماؤ مسلمانوں۔ عرض کرنا چاہ رہا میرے مدینے دے تاجدار نہ پیار کرنے والو، فبشرناہو بغلام حلیم۔ فرمایا اگر ننھا جا لال منگیا وے میں ایسا ننھا جا لال دواں گا، ایسا لگتے جگر دواں گا، ایسا جگر دا ٹکڑا دواں گا، اگر جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ جدو دوستان کرنا چاہ رہے اولاد کیوں منگی ہے، میرے سید عبدالغنی شاہ صاحب خاموکی والے کدی روندیا روندیا انج قرآن پڑھ دے کہندے نے وَيَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ کدی قرآن پڑھدیاں دکھی رو لگ پے، اپنی آنکھاں چ رو کے ترجمہ کر دے کہندے نے اس میرے سجن نو رب نے دیاں ہی دیاں دتیاں نے، اس میرے سجن نو رب نے پتر ہی پتر دیتے نے، ایس میرے سجن نو رب نے دیاں تے پتر رلمی بارش پائیے تے نال رو کے کہندے نے ربا سینے تے پھٹ وجدا جدو قرآن دی آیت دا ترجمہ کراؤں وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا۔ اللہ جنوں کچھ بھی نہیں دیتا وہ سامنے عبدالغنی وسدا پیا ہے، وہ تاڈے سامنے سید عبدالغنی ہے، مگر کہندے نے میں کدی رب دا گلا نہیں کیتا، دیاں دے پوت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا۔ اس واسطے عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں اولاداں دے دکھ ہمیشہ ہی ماپیاں نو یاد آندے نے۔ آؤ ذرا عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام نہ پیار کرنے والے ہو، میں تے اج گرا دوستا ہوں تینوں ایک تجربے دی گل دستا جاواں۔ اولاداں دے نام تے لوکی کیوں روندے نے؟ میم موت دی آ کے ہوا وگی لوگ وسدے گر ویران ہو گئے، سنجیاں بیٹھکاں تے لو بول دے نے، خالی بندیاں باج مکان ہو گئے، جنہ باغاں دے گئے نیٹ اور مالی وہ سکھ کے ڈنگراں وانگ ہو گئے، پتر جنہ دے نیوں جہان اندر گمیونا دے ناموں نشان ہو گئے۔ میرے دوستا کدی ویکھنا ہوئے تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ اپنے پتر دی میت تے کھڑے نے کہتے نے پتراؤ جویں سرکار مدینہ نے اپنے پتر دے لاشے تے کھڑا ہو کے کیا سی، میرے ابراہیم آج تیری جدائی نے محمد نو دکھی کر دیتا ہے، یہ تھوٹر نہ جنازے
گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا اس واسطے عزیزان من میرے نبی ابراہیم علیہ السلام نو اللہ نے ننا جلال عطا فرما دیتا ہے ہن بیٹا کتنا فرما بردار ہے ادھر فرمایا میرے رب کریم دے محبوب کہہ رہے نے ادھر فرمایا چوم دے پینے فانظر ماذا تراؤ اے میرے خلیل کہہ رہے نے اے میرے ننے جلال او میرے جگر دے ٹکڑے او میرے بچڑے سنو مسلمانوں قربانی کی جی قبول ہوے گی جڑا ماپیاں دا فرما بردار ہوئے گا جڑا ماپیاں دے نال محبت کرن والا ہوئے گا اج دی اولاد ماپیاں نو استغفر اللہ دبکے بھی مار دیے ماپیاں نو دوستا جتیاں بھی مار دیے ماپیاں نو دوستا گالی بھی دین دیے ماپیاں نو جیلاں بھی دکھان دیے ماپیاں نو دالتاں چ بھی لجان دیے ماپیاں نو گلیاں بازاراں چ گسیڑ دی بھی ہے ماپیاں نو پریاں چ ماپیاں بھی منان دیے اج ماپیاں دے کولوں رناں دے سامنے ماپیاں منگاوندے نے اپنی رناں دے سامنے اپنے ماپیاں نو جھوٹا کہندے نے مگر سید وارث شاہ نے ایک گل بڑی پیاری لکھی ہے کہندے نے پھٹیا دودھ کدی نہ پیے پاویں خاص اللہ دا نور ہوے پھر دی تر دی رن نہ کریے پاویں خاص جنت دی حور ہوے اور رایوں کرایوں کدی نہ پئیے پینڈا لکھ پاویں دور ہوے ماپیاں نو کدی جھوٹا نہ کہیے پاویں انہاں وچ قصور ہوے پر ساڈیاں اولاداں ایسیاں نکھاپنیاں جانو تکیاں چوراں دیاں آئی جی کہ جناب اعلیٰ کئی ماپیاں نوں آندے نے لے تو نہ جمدی تو ہور کوئی جم لیندی لے تو جم کے احسان کیتا کہ جی کردے نے کہ نہیں انج کردے خیر نہ یہو جہا تے دعا کرو اللہ جنہ دیاں یہو جہاں اولاداں نے ہدایت کاملہ عطا فرمایا تے اللہ ماپیاں دا فرما بردار بنائے یہ ہولی بولے کی گل کوئی دبکا ہے گا بیگماں دا کوئی ڈر ڈور ہے گا ڈرے تے نہیں نا کئی بندے رناں دے دبکے دا بڑا ڈر ہوندا ہے دعا کرو اللہ ماپیاں دا مرید بنائے رن مرید نہ بنائے ہولی کیا ہے اللہ اللہ قربان جاواں پر مینوں پتہ پائی ایک گھر بڑا ڈاڈا ہے اللہ اللہ قربان جاواں عزیزان من آؤ حضرہ میری مدینے دے تاجدار سیدہ حلیمہ دے راجدار نہ پیار کرن والے ذرا گل بڑے پیار نہ سنن والیے اولاداں کس طرح دیاں ہونیاں چاہیدیاں نے دیکھ ماپیاں دے دل دے اندر تیرا کتنا پیار ہے خجے فرمایا ننا جلال پیدا نہیں ہویا تے ماں باپ دے دل چ پیار پہ لے آؤ تے جے اولاداں دی محبت دیکھنی ہوئے میرے نبی زکریا علیہ السلام دروازہ کھول دے پہنے کنڈی کھولی اندر داخل ہوئے ویکھیا دیوار بھی پھٹی نہیں سن نہیں لگی چھت پھٹی بے موسمہ پھل پہ آئے تے نالی رو کے پوچھ دینے کال آؤ یا مریم انا اللہ کے ہاں آؤ اے میری مریم صدیقہ اے بے موسمہ پھل کتوں آیا ہے فرمایا کالت ہوا من عند اللہ اے رزق میں میرے اللہ دی طرف ملے آئے ادھر ذرا دکھی بندے نو اپنی پہ جاندی بندہ دکھی کسے دا پتہ لین جائے وہ دسے یار تینوں شفا کتوں ملی وہ دستا مینوں فلان جگہ تو انہوں اپنیاں پہ جاندیاں نے نبی زکریا علیہ السلام کہنے نے کالا یا مریم انا لا کے ہاذا اے میری بانجی اے بے موسمہ پھل کتوں ملے آوے کہتے تے کوئی بندہ نہیں آ سکدا تے سیدہ کی کہندیاں نے اے مینوں میرے اللہ دی طرف ملے آئے تے نبی زکریا نو خودی بول گئی تے اپنی پہ گئی مریم دی بول گئی تے اپنی پہ گئی کہندے نے ربا جے تو مریم نو بے موسمہ پھل دے سکدا ہے تے میرے زکریا نو بے عمرہ پتر کیوں نہیں دے سکدا اللہ جے مریم نو بے موسمہ پھل دے سکدا ہے دیکھ جے بچہ پیدا نہیں ہویا اجے یحییٰ علیہ السلام پیدا نہیں ہوئے اجے ننا جلال پیدا نہیں ہویا ماپیاں دے دل چ اولاد دی محبت کتنی لوکو ماپے کو ماپے نہیں ہوندے پت کو پت ہو جاندے نے ماپیاں دے دلاں چ اولاداں دا بڑا پیار جے اے ماپے بہت بڑی دولت جے اے ماپے بہت بڑا سایہ جے اے ماپے بہت بڑی دوستا دنیا چ عزت جے ماپیاں دی عزت میں تینوں کیویں بیان کرا مسلمانوں وہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جائی محل چ باریاں نے ٹھیکا ماں
بسیرا ہے 2 دن دا میرا پھر آئے میرے ویر مسافر تو جزرا اس جگ دا کوئی پھر آئے اتھو نظر بچا کے دور چلیے تیرا اگے سفر میرا ہے